تے جیڑے سید نو لگدا ہوئے نا بہت ہے بڑا وڈا کوئی سید ہے، وہ جتھے دل ہوئے ساڈے نال پڑ پا لوے ان ثابت کران گے کہ ساڈے تو وڈا سید پنجاب وچ ہے ہی کوئی۔ انج بڑیاں بڑیاں شاناں والے نے، میں سارے سلام کرنا، میرے تو انج سارے ہی اچے نے، لیکن امام جعفر الصادق نال اپنے لڑی نو جوڑنا اور اس نو کتاباں چوں ثابت کرنا، جیڑا سید یہ نہیں کر سکتا وہ دی سیادت تے مشکوک ہے۔ تو کیسا سید ہے جندا وڈکیاں نال شجرہ نہیں ملدا؟ ایک شجرہ وڈکیاں نال ملدا ہونا چاہیے، کچھ عادتاں وڈکیاں نال ملدیاں ہونیاں چاہیے۔ حسب تو بھی پتہ لگدا ہے سیداں دا تے نسب تو بھی پتہ لگدا ہے سید۔ عادتاں ساریاں یزید والیاں ہون تے آکھے پتر میں حسین دا، تے بندیاں تے شک پاؤنا ہے کیویں تو حسین دا پتر تیری عادتاں ساریاں یزید والیاں، تو حسین دا پتر ہوئے تے خوشبو بھی حسین والی آوے، سیرت بھی حسین والی آوے تے شجرہ بھی حسین تے ہی جاندا ہو۔ توجہ کیتی ہے کوئی نہیں؟ ساڈا پنڈ گجرات وچ مدینہ سیداں، سارے ساتھی نوٹ کرے آئے، مدینہ سیداں گجرات وچ ساڈا پنڈ ہے سیداں دا، جتوں اسی ہجرت کر کے ایتھے وجواں شریف دے سی آیا نا، اونج تے ساڈے بزرگاں آ کے ڈیرا لایا سی، اونج تے پچھو سارے سید ہی مدینہ شریف دے، لیکن ایک ساڈا مدینہ گجرات وچ تو اج اتنے سید نے میں انہاں سارے جاننا، جڑے اصلی نے انہاں نوں بھی جاننا۔